میرے نبی کریم نو ماننے والو آخری لفظاں تے اکتفا کرانگا تقریر دا نچوڑ سن لیا جتے اجازت چاہوانگا جل ویلے چاچے نے جناب لونڈی آزاد کر دیتی ہے ایک چاچے نے سنیا میرے نبی نو ابو جال نے ماریا تے چاچے نے جا کے ابو جال دا سر پاڑ دیتا ہے ایک چاچا نبی پاک دا ہے تے مکہ سارا کہندا یا محمد رکھ لایا یا سانو رکھ لا سرکار ابو طالب نے کہا میں سارا جگ چھڑ سکدا ہے پر عبداللہ دا چان نہیں چھڑ سکدا کملی والا نہیں چھڑ سکدا مصطفیٰ نہیں چھڑ سکدا جدوں ابو طالب نے پونے 3 سال بے ابی طالب چ بھوک کٹی ایک نہیں دو نہیں 3 نہیں 36 مہینے چاچے نے بھتیجے واسطے شب ابی طالب چ بائی کاٹ کٹیا میں پوچھنا چاہتا ہوں کتنے چاچے بیٹھے نے ایک کربلا چ چاچا حضرت غازی عباس علمدار جنہیں اپنی بھتیجی دے کہنتے پانی لین گئے میری بھتیجی میں پانی لے کے آیا ساکی والے بیز جدو پانی لے کے آئے نہیں عالم دا تیر آیا مشکیزہ پٹیا زمین تے گریا ہوئے حضرت عباس تے وار ہویا دونوں بازو کلم ہوئے حضرت عباس دنیا والیاں پیغام دے گئے نے کہ چاچا ہوئے تے ایسا ہوئے بھتیجی واسطے پانی لین گیا ہوئے بھتیجیاں واسطے پانی لین گیا ہے مگر بازو کلم ہو گئے نہیں مگر پانی لے کے نہیں آیا جان وار دیتی ہے بھتیجیاں تے آج کنے چاچے بیٹھے نے کنے تائے بیٹھے نے میں سوال کراں گا تیرے پرادیاں جوان تیاں جوان بیٹھیاں نے تے تو رشتے باروں لبدا میں پہن دیاں تیاں جوان بیٹھیاں نے رشتے باروں لبدا میں بلکہ میں یوں کہوں گا نہ جی سکا پرا بڑے پرا نو نہ جی آندا چل چلیے کتے رشتہ ویکھن کاموں کی گجراں والا جانا ہے لاہور جانا ہے قسمیں تیرا پرا تر پیندا ہے پر تو آن کے کہنا ہے سارے راہ بولیا نہیں سارے راہ ہسیا نہیں اوتھے بھی کسی نہ ہس کے نہیں بولے آؤ میں سوال کرنا چاہنا انہیں مجمع کر وہ جدیاں جوان تیاں کر بیٹھیاں تے پرا رشتہ باروں لب پے پرا باروں لبن ٹر پے وہ تے ایک زندہ لاش بن کے تیرے نال گئے نے وہ کیویں ہسدا جدیاں جوان تیاں کر بیٹھیاں تے پرا بابل جایا رشتہ باروں لب داوے اج کنے بیٹھے جے جوان بتیجیاں نے صرف جرم میں ویکھیا ڈرامے کر دینے چاچے تائے جدو پرا مردہ تے سر تے ہاتھ رکھ دینے کھیکھن کر دینے اسی تاڑے سر تے آؤں قسمیں پیدا کرنے والے دی پھر تیاں جوان ہو جاندیاں نے یتیماں دا رشتہ پوچھن کوئی نہیں آندا پھر پانجیاں جوان ہو جاندیاں نے پھر رشتہ پوچھن کوئی نہیں آندا رول گئیاں امت دیاں بیٹیاں اور رول گئیاں تیریاں خون والیاں پتیجیاں آج کتنے بیٹھے جے وہ پتیجیاں سونیاں بھی جوان نے پر تو کیوں نہیں رشتہ لیتا کیونکہ جرم ان کا اتنا ہے وہ یتیم بھی ہے اور غریب بھی ہے واشنگ مشین گرنڈر مشین جوسر مشین تیرے گھر دا فرنیچر لے آن جوگی نہیں قسمیں پیدا کرنے والے کی اوے ویرو پرا دی قبر تے دعا منگن چلے جانا ہے کدی پرا دی عزت دا بھی پتہ لیا کر لٹ گئیاں تیرے پرا دیاں بیٹیاں خرچ بڑیاں ہو گئیاں سر چٹے ہو گئے رشتے پاروں لب دائے دولت ماندیاں بیٹیاں کر لے کے آنا ہے آج تیریاں بیٹیاں رول گئیاں کتنے بھائی نے جڑے وڈے پراوانوں کہندے اے خود میرے کو رشتہ منگن آئے اوے پرا دا نک نیواں کر کے تیرا نک کچا نہیں ہو سکدا آنا میں میرا پرا مر گیا ہے تے پرجائی میرے کو رشتہ منگن واسطے آئے بیٹا رکا جیب چے پالو کہندے نے پرا رشتہ منگ جائے تے پرجائی رشتہ منگن آئے وہ چلے آ پرجائی نو سلوٹ مار جان کے آئی سلوٹ کیوں بابی جان کہ آپ غیر ہو کر میرے بھائی کی عزت لے کر بیٹھی ہو میں تو اپنے بھائی کا خون ہوں میں لے کر آیا ہوں یہ میری بھتیجی کے رشتے کی خیر مجھے ڈال دے آج کتنے بیٹھے نے میں سوال کرنے لگا ہوں مرید کے میں 1 لاکھ روپیہ انعام دوں گا کوئی میرے مجمع میں کھڑا ہو کر بتائے کہ تیرے بھائی نو 10 سال مرے انہوں ہو گئے نے تے او دی زندگی تو بعد ویرا 10 دنی وی ایتائیاں 10 چھوٹیاں تے 10 وڈیاں کوئی مجمع چ کھڑا ہو کے دسے اور نبی سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے پر جو نبی کردا کوئی کردا ہے سید سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا
کرتا ہے مگر جو سید کرتا کوئی کوئی کرتا ہے صحابہ سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرتا ہے مگر جو صحابہ کر دے ہو کوئی کوئی کرتا ہے آج میں سوال کروں 1 لاکھ روپیہ انعام دیتا ہوں کوئی مجمع میں کھڑا ہو کر مجھے بتائے 20 عیدیں آئی ہیں میں اپنی بانجی اور بھتیجی کے گھر میں 20 عیدیں لے کر گاڑی کرا کر اچھے کپڑے اچھا کھانا اچھا فروٹ اچھا کریانہ لے کر گھر پہنچاؤں اور جا کے بھتیجی دے سر دے ہاتھ رکھے آئے میری بیٹی میں باپ تے نہیں پر جد تک زندہ ہے میں باپ بن کے وکھا دیواں گا میری بیٹی رات کے 1 بجے بھی مصیبت آئے تو چچا سمجھ کے فون نہ کرنا بابا سمجھ کر فون کرنا بتلاؤ کتنے بیٹھے جے کبھی اپنی یتیم بھتیجی کو گھر جا کر کہا ہو اگر رات کے 2 بجے بھی تیرے سسرالی تجھے تانگ کرے تو اپنے چاچے کو یہ پرسنل نمبر پہ فون کرنا ہے بتلاؤ میرے دوستو یہ آنکھوں میں آنسو اسی لیے آ گئے میں نے 23 سال یتیمی دیکھی ہے مجھے پتا ہے یہ یتیم کی زندگی کتنی کٹھن مرحلوں سے گزرتی آج تیریاں پتیجیاں نو سسا میں نے مار دیا ہے ایڈی ساؤن دی تیرے چاچے کیوں نہ ہوندے ایڈی ساؤن دی تیری چاچی کیوں نہ ہوندی ایڈی ساؤن دی تیرے تائے کیوں نہ ہوندے ایڈی ساؤن دی تیری تائی کیوں نہ ہوندی میں ہاتھ جوڑ کر مرید کے میں اپیل کر دوں وہ میرے مسلمان بھائیو خدا کے لیے تیری بھتیجی غریبی کٹ لوے گی تیری بھتیجی فقیری کٹ لوے گی تیری بھتیجی گولی دا پھٹ برداشت کر لے گی تلوار دا پھٹ برداشت کر لے گی اوہ میرے دوستو لکھ لاؤ جس دن ساس میں نہ مارے نی ایڈی ساؤن دی تیرے اپنے کیوں نہ مل دے او دن گولی دے پھٹ نہیں چلنے زبان دیاں بولیاں مرن تے مجبور کر دیاں او دن بیٹیاں خودکشیاں کر دیاں لوکاں دیاں جد اچڑن تیاں ٹر جادیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے آج کتنیاں بہواں سساں دے ظلم دا شکار ہو گئیاں یتیم بہو کل سارے کردہ کم کراؤندیاں نے ماں میٹر نو دے کولوں سارے کارنوں دب کے مرواؤندیاں نے وڈیاں نواں چھوٹیاں نو دب کے مار دیاں نے اپنے روب تھلے رکھ دیاں درانیاں جٹھانیاں اور ڈرو خدا تو میں سساں نو پیل کرانگا ڈر جاؤ میں درانیاں نو پیل کرانگا ڈر جاؤ میں جٹھانیاں نو پیل کرانگا ڈر جاؤ اللہ دی لاٹھی بڑی بے آواز راتی ستی بادشاہ زادی دن چڑیا ہو فقیر گئی میں ہاتھ جوڑوں گا او میرے بچوں باپ مر جائے بیوہ ماں ساری عمر تمہارے اوپر گزار دے بڑھاپے میں اپنی بیوی سے اس کو بات نہ کرانا اپنے بچوں سے اس کو بات نہ کرانا کیوں میں آپ کو بتانے لگا ہوں بیوہ ماں نے ساری عمر تاڑے تے کڑی ہوندی ہے جتن پتر نظر چڑا کے لنگ جان تے نواں گلا کرن تے کارچ کوئی اہمیت نہ دین ماں بھی مر گئی ہوئے پیو بھی مر گیا ہوئے پرا بھی مر گئے ہون تے بیوہ عورت نے سب کچھ پترہ واسطے چھڑے آوے تے پتر ماں نو ذلیل کرن ادھر ماواں دیاں نے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے بھابیاں قدیمی ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کچھ تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے سامان نال
تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گئیاں دوتے پوتے اماں مینوں میں سکھاں والی ہو گئیاں اکو دکھ نہیں اماں مینوں تو جو میتھوں کھو گئیاں اکو دکھ جو مینوں لگا پوچھن والا لبا نہیں کنوں جا کے دکھڑا دساں پوچھن والا لبا نہیں اکو دکھ نہیں اماں مینوں تو جو میتھوں کھو گئیاں مائے نہیں میں ہن پیکے نہیں آنا پیکے ہندے ماواں نال اتنا بڑا مجمع ہے میں لفظ کہاں گا تے آنا گل بڑا جملہ سننے والا ہے چاچے نے بھی ویکھیا نا بھتیجے دی خوشی تے لونڈی آزاد کر دیتے دادا کعبے دا طواف کر رہا ہے اوہ پترو دادے اندیاں قبراں تے جایا کرو دادا زندہ ہوئے چودھری بنایا کرو دادا زندہ ہوئے سلوٹ ماریا کرو آخری تقریر دیاں باتاں پلے بنن والیاں نے جڑے دادا کعبے دا طواف کر رہا ہے خان والے نے کیا تڑے کر پوتا پیدا ہویا ہے تے ناصر مدنی کہندا انا اوالا بیت موزیہ للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین بے نیاز دا قرآن دا دادا کعبے دا طواف کر رہا دیت دے مرکز دا میں کہنا آواز آئی ہوئے گی عبدالمطلب ذرا چھتی آویں تیرے کرچ کعبے دا امام آگے آئے اچھی کہو سبحان اللہ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ دادا کے نام نا من اللہ جلال وخا لو ابا جی ویکھو جدو وخایا آمنا میرا نام کی رکھیے ابا جی میں کی رکھنا ہے کعبے چ آواز آوندی کی کہندیاں نے ستیا ہویا خواب دے اندر مایا منانو بتایا گیا سی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑا نہ لگی تیرے بچے جیسا اربا نہ لکھی تیرے بچے جیسا خربا نہ لکھی تیرے بچے جیسا نیلم نہ لکھی تیرے بچے جیسا پدما نہ لکھی تو اس بچے دا نام محمد ہی رکھی اچھی بولو جوید سارے بولو اچھی کو سبحان اللہ چنانچہ جدوں سونا دنیا دے آیا سونے نے نام محمد ہی پایا دادا کہندہ انہوں کون جانے گا بے نیاز نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے دے جانن دیاں گلاں نہ کر مینوں پتہ انہوں کون کون جانے گا کدوں کدوں جانے گا کیویں کیویں جانے گا کتھے کتھے جانے گا سید پاپ دے اتے سارا مرید کا رات دے تین تو اتے ٹیم ویلے جانے گا ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ اچھا انہوں کون جانوں بے نیاز نے فرمایا انہوں پناہ جی نہ جانن دی گال کر جیڑا انہوں نہیں جانے گا میں انہوں نہیں جانا گا مشرق کے میرے محمد دا نام مغرب کے میرے محمد دا نام شمال کے میرے محمد دا نام جنوب کے میرے محمد دا نام لہندے کے میرے محمد دا نام چڑھتے کے میرے محمد دا نام دکھن کے میرے محمد دا نام پربت کے میرے محمد دا نام شرق کے میرے محمد دا نام غرب کے میرے محمد دا نام شمال کے میرے محمد دا نام جنوب کے میرے محمد دا نام عرش کے میرے محمد دا نام فرش کے میرے محمد دا نام جنت کے میرے محمد دا نام
فلمے چ میرے محمد دا نام کتاباں چ میرے محمد دا نام تورات چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیثاں چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موتا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام نسائی چ میرے محمد دا نام مشکات چ میرے محمد دا نام تفسیرہ چ میرے محمد دا نام سپارے چ میرے محمد دا نام رکوعاں چ میرے محمد دا نام ایتاں چ میرے محمد دا نام لینا چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام اذاناں چ میرے محمد دا نام تکبیراں چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام صراط چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام حسب چ میرے محمد دا نام نسب چ میرے محمد دا نام بچپن چ میرے محمد دا نام لڑکپن چ میرے محمد دا نام جوانی چ میرے محمد دا نام بڑھاپے چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام سورت چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام حسینہ چ میرے محمد دا نام جمیلہ چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام وپار چ میرے محمد دا نام تجارت چ میرے محمد دا نام لیاقت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام شجاعت چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام غزوہ چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام رؤوف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام شفقت چ میرے محمد دا نام عدل چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام صوبیاں چ میرے محمد دا نام ڈویژن چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام سیلا چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام روسی چ میرے محمد دا نام دیہاتا چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام اقصی چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام شریعت چ میرے محمد دا نام نبیاں چ میرے محمد دا نام رسولاں چ میرے محمد دا نام میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ